سورت مومنون دی آخری آیت 118 نمبر آیت ہے تے اس آیت تے اللہ تعالیٰ نے فرمایا وَقُلْ اے میرے حبیب تسی عرض کریا کرو رب اغفر اے اللہ بخش دے. تسی بھی اے دعا منگیا کرو اے میرے نبی کہ یا اللہ مغفرت فرما ورحم یا اللہ رحم کر وانت خیر الراحمین یا اللہ تو سب تو زیادہ مہربان ہے تو رحم کرنے والا ہے. کتنا بڑا ہے اللہ مہربان کتنا زیادہ مہربان ہے. حضور علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا اللہ تعالیٰ نے 100 حصے رحمت دے ایک حصہ رحمت دا دنیا تے بھیجا ہے تے ایک حصے دی وجہ تو جانور جڑا ہے وہ اپنے بچے تو جڑا ہے نا پیر اتنے نہیں رکھدا وزن نہیں پاؤندا تھلے آ جاندہ ہے نا بچیاں دے تے وہ پیر دا وزن نہیں اتنے پاؤندا. کیوں کہ اس نو اپنے بچے تے رحم ہے, اس نو اپنے بچے نال محبت ہے پیار ہے. یہ رحم جڑا یہ محبت ہے اللہ تعالیٰ دی محبت دے اس دے رحم و کرم دے. فرمایا اللہ نے 100 حصے کیتے تے ایک حصہ دنیا تے بھیجا تے سارے نو ونڈیا تے والدین ماں پیو جڑے نے اپنی اولاد دی خاطر کتنا کچھ کردے ہیں, کتنے وہ پاپڑ ویلدے نے کتنیاں محنتاں تے بلکہ گناہ بھی کردے نے. ایک دوے دا حق جڑا کھو کے ٹپ کے دال آ کے اپنی اولاد واسطے رکھ لیتے ہیں. یہ اولاد دی محبت گناہ کراؤں دی, حالانکہ کام کی حکم کی ہے کہ سارے نو حصے بھی پورے ونڈ کے دینے نے اولاد نو تے اگلیاں نو بھی پورے دینے. وہ دیاں لو رکھ لیندے نے تے پتراں نو دے دے تے پتر کوئی نہیں ماں پیو نو ایڈا زیادہ خدمت بھی کوئی نہیں تے فرما برداری بھی کوئی نہیں کرتے نا فرمان ہوندے اکثر. فرمایا کہ وہ ایک جڑا ہے نا رحمت دا حصہ اس دا کمال اتنا ہے کہ ساری دنیا ایک دوے تے رحم کر دیے, ماں پیو رحم کردے نے اولاد تے ایک حصہ ہے تے 99 حصے اللہ تعالیٰ نے رکھے نے قیامت واسطے. اللہ تعالیٰ اپنی مخلوق تے اپنے بندیاں تے رحم کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ کی فرما رہا ہے میرے نبی تسی دعا منگیا کرو رحم کرم دی مغفرت دی بخشش دی دعا منگو تے اے عرض کریا کرو یا اللہ معاف کر دے یا اللہ بخش دے یا اللہ بخش. تے فرشتے کی کام کردے نے جڑی کل آپ آیت پڑھی ہے فرشتیاں دے متعلق. فرمایا فرشتے جڑے نے جڑے عرش نو اٹھاون والے فرشتے الذین یحملون العرش عرش نو اٹھاون والے فرشتے ومن حولہ تے جڑے ہور آسے پاسے نے وہ بھی یسبحون بحمد ربہم اللہ دی تسبیح اللہ دی حمد ویؤمنون بہ اللہ تے ایمان رکھن والے نے فرشتے وہ رکھدے نے ویستغفرون للذین آمنوا تے بخشش منگدے نے انہاں واسطے جڑے ایمان والے نے. استغفار انہاں واسطے کردے نے تے استغفار کرنا بخشش منگنی اس دا کتنا بڑا اجر ہے. اس آیت دی ہن جڑی میں کراں تشریح جس آیت وچ اللہ تعالیٰ فرمایا سورت مومنون دی آخری ہے کہ اپنے رب دے اگے اے میرے حبیب ہر وقت تسی بخشش منگو معافی منگو. حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ کوئی گناہ گار تے نہیں معاذ اللہ انہاں دا کوئی گناہ نہیں ہے وہ تو پاک نے, لیکن اس کے باوجود حکم کی ہے بخشش منگو معافی منگو. اس دا فائدہ کی ہے؟ گناہ گار بخشش منگے تے پھر تے کیا ہی بات ہے, اس دا تے جڑا گناہ معاف ہو گئے. لیکن نہیں گناہ کیتا تے بندہ پھر بھی نالے ہے کیڑا گناہ گار نہیں, سارے گناہ گار نے. انبیاء کرام جڑے بے گناہ نے انہاں نو حکم ہے بخشش منگو تے فائدہ کتنا بڑا ہے. سورت نوح دے اندر اللہ تعالیٰ نے فرمایا ہے نوح علیہ السلام نے اپنی قوم نے فرمایا فَقُلْتُ أَسْتَغْفِرُوا رَبَّكُمْ. نوح علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں اپنی قوم نے بڑی تبلیغ کی تھی بڑی ہدایت دیتی ہے 950 سال تبلیغ کردے گزر گئے. طوفان نوح آ گیا بعد نہیں کردے رہے ساری زندگی تبلیغ کی تھی تے سارا جڑا تبلیغ دا موضوع کیا اے لوگو استغفار کرو معافی مانگ لو رب کرو. اے لوگو اللہ دے کولوں اپنے رب دے اگے استغفار کرو انہو کان غفارا تے بڑا ہی مہربان ہے تے بڑا معاف کرنے والا ہے تانوں بخش دے گا. تے فائدہ کی ہے یرسل السماء علیکم مدرارا
فائدہ یہ جے کہ تسی بخشش منگو گے استغفار کرو گے تے اللہ تعالیٰ تانوں آسمان تو بارشاں عطا فرمائے گا تے بارشاں رحمت والیاں تہاڈیاں کھیتیاں فصلاں جڑیاں نے وہ ساریاں دگنیاں ہو جان گیاں۔ استغفار استغفر اللہ ان دی تسبیح کرنی یا اپنی زبان چ اللہ کو معافی منگنی، ہر وقت ڈرنا معافی منگنی گناہاں دے، اللہ کے توبہ کرنی، اس دا فائدہ کی ہے؟ رزق وچ برکت، خوشحالی دیاں بارشاں، موسم سونے۔ وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ تے اللہ تعالیٰ تہاڈی مال و دولت نال بھی مدد کرے گا تے بیٹیاں نال بھی مدد کرے گا۔ تانوں اللہ بیٹے عطا فرمائے گا، بیٹے جڑے نے تہاڈے بازو بن جان گے، نیک بنن گے، روزی دے وچ تہاڈی مدد کرن گے تے خود بھی اللہ روزی چ مدد کرے گا۔ کتنا بڑا فائدہ ہے، دنیا دا فائدہ ہے، آخرت تے پھر معافی ہے نا، بخشش ہے، جنت ہے، دوزخ تو چھٹکارا ہے۔ یہ دنیا کے فائدہ ہے کہ اللہ تعالیٰ بارشاں رحمت دی تے بیٹے عطا فرمائے گا، مال و دولت عطا فرمائے گا تے بیٹیاں دے ذریعے بھی مدد کرے گا، تہاڈے بازو یعنی بنن گے۔ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ تے اللہ باغ بہاراں باغ لگ جان گے سارے پاسے، یہ جنت بن جائے گی دنیا، جنت باغ نو آکھ دینا نا، کہ یعنی دنیا تے باغات، دنیا تے عیش و عشرت تے کام کی کرنا ہے؟ معافی، رب کو ڈرو، معافی منگو، توبہ کرو۔ کہ توبہ یہ نہیں کہ توبہ کر لی تے گناہ پھر دوبارہ، پھر توبہ تے پھر گناہ۔ توبہ دی شرائط نے کہ پہلے تے گناہ نو گناہ سمجھو، اس تو نفرت کرو، پشیمان ہوو، افسوس کرو تے معافی رب کو منگو تے پھر وعدہ کرو کہ دوبارہ نہیں کرنا۔ اینو آندے نے توبہ۔ جڑا یہ جی توبہ کر لینا ہے پکی، اس دے گناہ نیکیاں بن جاندے نے، اتنا بڑا ہے اس دا فائدہ ہے، گناہ نیکیاں ہو جاندے نے۔ فرمایا جیڑا بندہ اللہ کے توبہ تے معافی تے بخشش منگن والا ہے، اس دے واسطے اتنے فائدے تے وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، باغ لگ جان کے تے نہراں جاری ہو جان، نہراں چ برکت، نہراں جڑیاں نے وہ آسے پاسے ساریاں بہار، بارشاں تے خوشحالیاں، بڑے فوائد نے اس دے، بڑے فوائد نے۔ انبیاء کرام بخشش منگدے ہوندے ہیں، معافی، استغفار، استغفر اللہ، ہر وقت تسبیح، حالانکہ گناہ گار بھی کوئی نہ تے ساڈا تے حق زیادہ ہے۔ ایک حضرت حسن بصری رحمۃ اللہ علیہ آپ دا واقعہ ہے، آپ دے کول ایک بندہ آیا بیمار، آکھن لگا حضور دعا کریا جے، کوئی وظیفہ، کوئی تسبیح دسو، کوئی کیویں کریے، میں بڑا بیمار ہاں۔ فرمایا استغفر اللہ پڑھیا۔ ایک اور آ گیا، آکھن لگا جی میں تے بے اولاد ہاں، تے اولاد نہیں ہوندی پئی تے میں بڑا پریشان ہاں تے بڑی دیر ہو گئی شادی نو۔ فرمایا تو استغفار پڑھیا کر، استغفار پڑھیا کر، یعنی استغفر اللہ پڑھیا کر۔ ایک تیسرا آ گیا، آکھن لگا حضور میں بڑا بھوک نال مرنا پیا تے غربت تے فاقے چ بڑا میرا برا حال ہے۔ آپ نے فرمایا تو بھی پڑھیا کر استغفر اللہ۔ جڑے کول آڑا آکھن لگے حضور سارے استغفر اللہ پڑھی جاون، بیمار ہے تو بھی استغفر اللہ، کوئی تنگ دس تو بھی استغفر اللہ، کوئی بے اولاد ہے تو بھی استغفر اللہ۔ آپ نے یہ آیت پڑھی، فرمایا ویکھو ہر شے وچ آ گئی ہے کہ نہیں؟ اولاد بھی آ گئی، برکتاں میں، خوشحالیاں میں، تندرستیاں میں، سارا کچھ۔ یعنی استغفر اللہ دی تسبیح اتنی اہم ہے، اتنا اس دے اندر یعنی اتنا برکت ہے، روزی خوشحالی ہر شے وچ آ جاندی۔ جیڑی شے اسی گن گن کے منگنے ہیں نا، وہ کلی استغفر اللہ پڑھی رکھیے تو ہر شے آپ ہی آ جاندی وچ۔ ایک روزی دی برکت واسطے ایک ہور بھی ہے ذریعہ، بخاری شریف دی حدیث ہے، حضور علیہ السلام آپ نے فرمایا ہے لا تحسی فیحسی اللہ عز وجل۔ فرمایا ہے لوگو گن گن کے خرچ نہ کریا کرو، تسی گن گن کے رکھ دے ہو تے گن گن کے جوڑ دے ہو تے گن گن کے جیب وچ پاؤندے ہو تے پھر اتوں گن کے کڑ دے ہو تے گن کے دیندے ہو تے مڑ ویکھ دے ہو کہ کتنے رہ گئے، مڑ گن کے وچ پا لے۔ گنی نہ رکھیا کرو تے نہیں تے جے گنتے رہے تے برکت کونی رہنی جی، تے رب بھی انہیں کے دینے نے، انہیں کے استعمال کرتا ہے، اتنے کے گندا ہے تینوں انہیں دیو۔ گنن تو بغیر خرچ کرو تے گنن تو بغیر رکھو۔ کیسا کلیہ ہے، کیسا ایک یعنی ایک نسخہ ہے۔ حدیث کیڑی ہے سنتے پے ہو؟ بخاری شریف دی حدیث ہے۔ ویسے تسی کسے تجربہ کیتا ہے کدی؟
یہ تجربہ کریا جی بغیر گنن تو پیسے جیب وچ رکھنے نے بغیر گنن تو ہی کڈنے تے بغیر گنن تو ہی لائی رکھنے نے تے کنجوسی بھی نہیں کرنی ہن ویکھیا جے بلا برکت آندی ہے کہ نہیں آندی کیونکہ حدیث ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا ہے کہ بغیر گنن تو خرچ کرو گن گن کے نہ جوڑو رکھو نپو فرمایا بغیر گنن تو خرچ کرو تو بغیر گنن تو ہی اللہ دے گا جی تسی گن گن کے لاون لگ پے تو رب بھی گن گن کے تانوں دینے بے اتنے کہ گندا جے اتنے کہ لوڑ تے انہیں دیو ایک بڑا ایک یعنی ایک پوائنٹ ہے ایک نسخہ ہے رزق دی برکت دا تے آ جڑی آیت پڑھی ہے کہ ہر وقت اللہ کے بخشش معافی مغفرت استغفر اللہ کچھ لوگ پوچھ دیتے ہیں استغفار پڑھی دا ہے کہ استغفار پڑھنا ہے کہ استغفر اللہ پڑھنا کی شے ہے کہ لفظ ہے تانوں میں سمجھاواں استغفر اللہ جڑا ہے نا انہاں نام ہے استغفار مثال دے طور تے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ یہ تسبیح ہے انہاں نام کی تسبیح کوئی تسبیح پکڑ لوے تے پڑھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو انہوں آکھنا ہے بھی تو کی کرنا پہ ہو سکنا میں تسبیح پڑھتا پہ وہ سے سننا میں سکنا اچھا ہے تسبیح پڑھتا ہے وہ سب وقت تسبیح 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 وہ بھی پکڑ لوے تو آکھے میں آکھا تسبیح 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 پاگل ہو جڑا پاگل ہو سکنا ہی سکا تسبیح پڑھنا پہ تو میں تسبیح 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 من کے سکتی رکھا تسبیح تسبیح کیتی رکھا تسبیح تے نام ہے سبحان اللہ یا اس دا نام ہے جڑی پروئی ہوئی داڑیاں دی استغفار ایک نام ہے اس تسبیح دا اس ذکر دا اس ورد دا ایک نام ہے استغفار تو کی ہے استغفار استغفر اللہ انہوں آندھنے استغفار جدو بھی پڑھو استغفر اللہ یہ معنی کی ہے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے تے جے یہی لفظ تسی اپنی بولی چ پڑھو تے تہاڈا دل بھی نال پھر معافی منگے گا تے جے تسی یہ نبیاں دا لفظ پڑھو انہاں دی زبان عربی عرب لوگاں تے قرآن نازل ہویا تو قرآن پاک جو ہی ہونا ہے استغفر اللہ کرو یعنی معافی منگو یہ سی اپنی زبان وچ رب کے جھکیے تے تائب ہوئیے تے معافی منگیے تے ساڈا دل مخلص ہو کے منگے گا اپنی زبان وچ منگیے تے ہے وہی شے اس کی تاثیر زیادہ ہوئے گی کہ اگر اسی ادائی پوری کری جو ادائی الفاظ تے بڑے اعلیٰ نے انبیاء نے استعمال کیتے ہیں لیکن پھر خلوص بھی پورا ہوئے اپنی زبان میں اس کو سمجھ کے پڑھو گے اس کا آنکھ نے کی پائے یہ شے کی ہے یہ لفظ استغفر اللہ جڑا بولنے پہ کی ہے اس دا مطلب دا پتہ ہوئے بھی ان دا مطلب تے ہے یا اللہ معاف کر دے تے پھر وہ لہجہ وہ نقشہ وہ مائنڈ انسان دا وہ دل بھی اس طرح دا تائب ہوئے ہوئے نا وچنا اگر تسی یہ لفظ نو اپنی زبان وچ کنورٹ کرو تو اس نو آکھو یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے ہر وقت نہیں کرو تے ہے وہ شے ان دے چ تاثیر زیادہ ہوئے تے حکم کی ہے وقل اے میرے حبیب رب اغفر ورحم اے میرے نبی ہر وقت اللہ دے اگے بخشش معافی منگو تے رحم دی درخواست کرو یا اللہ رحم کر یا اللہ معاف کر دے تے رحم کر ساڈے تے وانتا خیر الراحمین تے رب دی نال اسی طرح دی اسی موضوع تے تعریف بھی یہ کریا کرو یا اللہ تو سارا تو زیادہ رحم کرنے والا یہ آیت ہے آیت دی تشریح قرآن اپنی آیتاں نو آپ ہی وضاحت نہ سمجھا لیندا کیونکہ وہ پچھے اور جوڑ لوی ہے نا کہ ہن باقی آیتاں سانوں اس موضوع تے کی دسدیاں نے کہ سارے نبیاں نے سبق دیتا ہے اپنی اپنی امتاں نو کہ جیڑا بندہ آئے کام کرے گا اس نو کوئی کمی دنیا تے بھی کوئی نہیں تے اگاں بھی کوئی نہیں اگے بھی خوشحال تے موجاں تے جنتاں تے بخشش تے مغفرت تے جے ایتھے ہر ایک رب کولوں ڈردے رہو توبہ تے معافی تے رب بندہ لے میں کمی ایتھے بھی کوئی آمد نہیں یہ ڈردا ہے میرے کو کتنا بڑا فائدہ ہے ایک اور تنوں آیت سناواں سورت ہے انفال آیت نمبر 33 انہیں تھے ویکھیا جی رب فرمانا ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اے میرے نبی بلا میں انہاں لوگاں نو میں کیوں عذاب دینا ہے جنہ دے وچ تو موجود ہے اور تو بخشش دی دعا مانگ رہا ہے انہاں واسطے وَمَا كَانَ اللَّهُ
ਮੁਆਜ਼ਿਬਾ ਹਮ ਵਹਮ ਯਸਤਗਫਰੂਨ, ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭਲਾ ਕਿਉਂ ਅਜ਼ਾਬ ਦੇਣਾ ਹੈ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਮਾਫੀ ਮੰਗਦੇ ਨੇ, ਉਹ ਤੇ ਮੇਰੇ ਕੋਲ ਡਰਦੇ ਨੇ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਭਲਾ ਅਜ਼ਾਬ ਦੇਣਾ? ਕੈਸੀ ਗੱਲ ਰੱਬ ਫਰਮਾ ਰਿਹਾ। ਵ ਮਾ ਕਾਲ ਅੱਲਾਹ ਕਿਉਂ ਅਜ਼ਾਬ ਦੇਵੇਗਾ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਰੱਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਅਜ਼ਾਬ ਦੇਣਾ ਹੈ? ਇਹ ਨਹੀਂ ਰੱਬ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਅਜ਼ਾਬ ਨਹੀਂ ਦੇਣਾ, ਇੰਜ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਰੱਬ ਫਰਮਾ ਮੈਂ ਕਿਉਂ ਦੇਣਾ ਤੁਹਾਨੂੰ ਅਜ਼ਾਬ, ਤੁਸੀਂ ਮਾਫੀ ਮੰਗਦੇ ਪਏ ਹੋ, ਤੁਸੀਂ ਡਰਦੇ ਪਏ ਹੋ ਮੇਰੇ ਕੋਲ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਉਂ ਅਜ਼ਾਬ ਦੇਣਾ? ਗੱਲ ਵੇਖੋ ਕੈਸੀ ਕਰਕੇ ਰੱਬ ਕਿਵੇਂ ਕਰ ਰਹੇ। ਪਰ ਮੈਂ ਵਮਾ ਕਾਨ ਅੱਲਾਹੁ, ਮੇਰਾ ਨਬੀ ਵੀ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਤੇ ਮਾਫੀਆਂ, ਤੇ ਰੱਬ ਆਪ ਹੀ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੰਦਾ ਹੈ ਮੰਗ ਮਾਫੀ ਇਹਨਾਂ ਵਾਸਤੇ, ਕਿਤਨਾ ਮਿਹਰਬਾਨ ਹੈ। ਜਿਹੜੀ ਆयत पढ़ी है, अरश उठावन वाले फरिश्ते, मुकर्रब फरिश्ते, अरश तमाम मखलूक आसमाना जमीना, तो जन्नत तो भी जन्नतुल फरदौस, उसके थले जन्नतुल फरदौस है, उसके उत्ते है अरश, ते अरश ते सब तो बड़ा है, उसकी कोई हद किनारा ही कोई नहीं। सानू तो आसमान का जमीन का नहीं लगता, आसे पासे समुंदर है, वो अरश कितना बड़ा है। उस अर्श नूं उठावन वाले फरिश्ते जिहड़े ने, वो फरिश्ते किड्डे किड्डे होसणगे। वो हर वक्त रब ने की उन्हां नूं सबक दिता होया कि तुसीं मेरे बंदियां वास्ते माफी मंगो। अपने नबी नूं की हुक्म दिता है कि मेरे बंदियां वास्ते माफी मंगो। ये अल्लाह दे एक रहम है, उसकी मुहब्बत है कि कितना मुहब्बत कर रहा है। इत्थे रब की फरमा रहा है, ऐ मेरे नबी तुसीं भी माफी मांग रहे हो, ये बंदे आप माफी मांग रहे ने मेरे को, तो मैं भला अजाब इन्हां नूं देना, मैं क्यों अजाब देना इन्हां नूं? अल्लाह ताला उन्हां नूं अजाब नहीं देवेगा जो रब को डरदे ने, रब को माफी मंगदे ने। एक बंदा बड़ा ही गुनाहगार आ, शायद पढ़िया लिखा ना उसे, लेकिन वो डरदा ही बड़ा रब को, हर वक्त ही डरदा रहिंदा, हर वक्त ही माफी ते डरना। वो आखन लगा, हुण दी जहालत दी अलामत की आखन लगा, जिसले मैं मर गया ना, मैनू अग ला के साड़िया जे, सुवाह करके ते मेरी सुवाह सारी आसे पासे बखेर दे, दसना कोई नहीं किसी ने जनाजा पढ़ना ना नपना दे, मेरा तो निशान बाकी रह जाएगा। आखसन क्या फलाना हो पिया है, यानी डरदा इतना, या कोई उसका गुनाह है, ऐसा गुनाह है उसका कोई। अच्छा, जिस वक्त मरिया बच्चा जड़ा उन्हें आके साढ़े प्यो की वसीयत है कि अग ला के साड़ना, इन्हू अग ला के साड़ो, उन्हें सुहा सू करके तो सुहा भी ना रवन दी, वो भी निशान भी खत्म, उड़ा दी, कोई दरिया च नहरां च बहा दी। अल्लाह ताला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया है कि अल्लाह ताला उसनू जिंदा कीता, अपनी बारगाह च खड़ा कर लिया, फरमाया है मेरे बंदे तू काम की कीता है, दस ये क्यों कीता ही है? वो फिर डरे, या अल्लाह तू सारा कुछ जानना है, मैं तो तेरे को डरना, बस मैं तेरे डर तो सारा कुछ कीता है। हुण जा हाल ये ना पता भी रब होर चोखा नाराज हो सी इस काम नाल, रब फरमाया जा तेरे डर नाल ही एडा वड्डा काम कीता, मैं तो तेनू रोकिया है काम नहीं करना, ते तेनू ये भी कोई नहीं पता। जिहदी मतलब है कि तू मेरे तो डरदा ही रहा है, तो कुछ हासिल ही कर लेना, इलम ही हासिल कर लेना, दीन ही सीख लेना। जिन्हें वो डरता इतना, तेरा फरमा ठीक है चल तू डरना है, जा तेनू माफ